جی میرے بیلیوں میرے ویروں میرے سنگیوں جناب میں تواڈے سامنے افطاری دے چند اصول لے کے آیا وا انہاں نوں یاد رکھنا ہے انہاں نوں بھولنا نہیں اگر انہاں نوں بھولسو تے نقصان چراسو انہاں نوں یاد رکھے سو تے فائدے ہی فائدے ہو سن نمبر 1 اصول کیڑا ہے جناب جڑا شربت دا جگ ہونا ہے او دے کول نہیں بانا اس تو دور بانا ہے او دے کول واسو تواڈا قیمتی وقت ضائع ہو سی یار بیلی منگ سے تن پا کے دیونا پوسی ہن نمبر 2 اصول جڑا ہے جڑے افطاری دے پکوڑے ہونے نے انہاں نوں جناب نگلن دی کوشش کرو انہاں نوں چبانا نہیں کیونکہ او دے وچ تہاڈا ٹائم ضائع ہو جانا ہے نمبر 3 اصول کیڑا ہے جناب اس جا تے بانا ہے دسترخوان دی جتھے تہاڈا پورے دسترخوان دے اوتے ہاتھ جاوے احباب ذی وقار نمبر 4 جڑا اصول ہے او کیڑا ہے جڑے تہاڈے آسے پاسے یار بیلی تہاڈے سنگی جڑے نے او جناب انہاں دے چہرے ال نہیں ویکھنا انہاں ول نہیں تکنا کہ کیڑا ڈھیر پیا کھاندا ہے تے کیڑا تھوڑا پیا کھاندا ہے بلکہ انہاں دے چہرے ال تکسو تے تہاڈی سپیڈ کم ہون دا خدشہ ہے احباب ذی وقار ہن نمبر 5 جڑا اصول ہے اس دے والی بڑی غور کرنی ہے بڑی توجہ کرنی ہے کہ اپنے دونوں ہتھاں دا استعمال بڑی دیانتداری نال کرنا ہے جناب ادھا سیب جڑا ہے او تواڈے منہ دے وچ ہوے تے ادھا سیب جڑا ہے او تواڈے ہاتھ دے وچ ہوے ہن نمبر 6 اصول جڑا ہے اس نوں بھی ضرور یاد کرنا ہے اس نوں بھی افطاری دے ٹائم بھولنا نہیں نمبر 6 اصول کیڑا ہے جناب چوکڑی مار کے نہیں بانا ایک گوڈا تلے رکھنا ہے دوسرا گوڈا اوتے چاونا ہے چوکڑی مار کے باسو تے صرف شربت ہی پیندے راسو جناب نہ تہاڈا ہاتھ سیب تک ویسی نہ انگور تک ویسی نہ پکوڑیاں تک ویسی اس واسطے چوکڑی نہیں مارنی ایک گوڈا تلے رکھنا ہے دوسرا گوڈا اوتے چاونا ہے ہن نمبر جڑا 7 اصول ہے اس نوں تو خصوصی یاد رکھنا ہے اونوں تا بالکل بھولنا بھی نہیں او کیڑا اصول ہے اگر کوئی مہمان آ جاوے اونوں کلیاں نہیں چھڈنا بلکہ او دے کول ہو کے بانا ہے کیونکہ مہمان دے اگے سیب بھی آنے نے تے انگور بھی آنے نے مہمان دے اگے شربت بھی آنے نے او کسٹر بھی آنے نے تے سیویاں بھی آنیاں نے تے کول بیسو تے ہر شے دے مزے لے سو جے مہمان نو چھوڑے سو تے دور بیٹھ کے ایویں ویکھدے رہ سو اس تو فائدہ نہ اٹھا سکسو اور احباب ذی وقار نمبر 8 جڑا اصول ہے اے نوٹ بھی ہے اینو یاد بھی کرنا ہے اینو بھولنا نہیں نمبر 8 کیڑا اصول ہے کہ جناب دسترخوان تو اٹھنا نہیں ادو تک جدوں تک سارے بندے دسترخوان تو اٹھ نہ جاویں سارے بندے دا انتظار کرنا ہے جدوں سارے اٹھ جان اس تو بعد جناب پورے دسترخوان دے اوتے ہاتھ مارنا ہے جیڑی بھی چیز لبے اگر کچھ بھی نہ لبدا پیا ہوئے تے پھر جڑے سیب تے کیلیاں دے جڑے چھلکے ہونے نے انہاں نوں پرول کے ویکھنا ہے انہاں دے وچ ہو سکدا ہے تانوں کوئی قیمتی چیز مل جائے او بھائی جدوں قیمتی چیز ملے اونوں پھر کی کرنا ہے او آپ جے تہاڈا مبارک پیٹ ہونا ہے جڑا سارا دن بھکھا تے تساریا ہے اس پیٹ دے اندر سٹ کے دیو دی اگ بجھانی ہے احباب ذی وقار جڑے نوٹ نے انہاں نوں خصوصی یاد رکھنا ہے